الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفی اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ بیٹا موبائل کی لائٹ بند کر۔ تعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاثم والعدوان۔ معزز سامعین حضرات، بہادر آباد کے عظیم غیور مسلمان بھائیوں، صدر محفل عزت مآب حضرت علامہ مولانا محمد نواز عاجز صاحب اور اس کے بہت ہی پیارے بیٹے خطیب ابن خطیب صاحبزادہ محمد اویس عاجز صاحب، میرے بھائی محمد افضال صاحب بالٹن تو افضل عزیزی صاحب دے بہت ہی پیارے نمازی کارکن، اور سٹیج تے جتنے علماء کرام اور جتنے مسجداں دے امام اور حضور دے مدح خان نعت خان اور جتنے نوجوان میرے چان میری مکھن میری ملائی ایویں نا چھوٹے چھوٹے، ایتھے ایک بچہ ہے وہ چل نہیں سکدا، دی والدہ نے مینوں رکا بھیجیا، میں پڑھے کہندی سر تے ہاتھ رکھ کے ذرا اینوں دم کر دو، دعا کر دو، تے تسی ابتدا چ دلوں دعا کر دو اللہ اس بچے نو چلن دی صلاحیت عطا فرمائے۔ اللہ اس ماں دی کنی خواہش ہوئے گی جدو لوکاں دے بچے دوڑ دی ویندی ہوئے گی، تے وہ میری بہن اس بچے نو ویکھ کے کنا دل چ درد دکھ محسوس کر دی ہو، تے شہنشاہ اے دکھ دنیا دی صفتی، سکھ دینا تیری صفتی۔ دکھ بندے نو ملدا ہے، سکھ اللہ دیندا ہے۔ اللہ اس میری بہن دے اس رکے نو ویکھ کے تے مولا کریم اسی دل نرم کر لیا، تو تے آئی رحمان ہے۔ تے عرش والے اس مسجد دے اندر جنہیں بچے پڑھ دینے، جنیاں میریاں پہنا بچے بھیج دیاں ہیں، اور سارے چنگی امر سدھو تو پل بندے آلے تو بہادر آباد چ رنگ روڈ دے قریب چنگی امر سدھو انٹرچینج رنگ روڈ دے قریب پنجاب سوسائٹی دے سامنے لوگ گل کر دے۔ میں دعا کرنا ہے خطیب پاکستان بقیت السلف سلطان الواعظین علامہ منظور احمد صاحب، اللہ پاک انہاں دی زندگی جی برکت فرمائے۔ وہ بڑی محبت نال جتھے بھی جاندے نے حضور دا پیغام پہنچاندے نے، دین دی گل کردے نے، اور اس مرکز نے انہوں دی پورے لاہور چ زیادہ محبت ہے۔ میں دعا کرنا اللہ اس مرکز نو قیامت تک آباد فرمائے، سارے آمین کبھار اگے گیا جو نا قریب ساتھی، اور اس نو آباد کرنے والے ہیں دے اللہ گھراں نو آباد فرمائے۔ اور تسی شام دے بیٹھے ہو مغرب دے تے ہن 8:30 ہون والے، اور تسی ماشاءاللہ کثیر تعداد چ بیٹھے ہو، سردی اتنی شدید، کوئی گجومتے تو آیا ہے، جمال اوڈ صاحب ماشاءاللہ مبارک ٹاؤن تو آئے، اور بھائی کوئی جوہر ٹاؤن تو آیا ہے، اور کوئی اکبر صاحب ماشاءاللہ کتھے ورکشاپ انہاں دی سینٹر پارک لاگے، میرے بھائی عارف پینٹر صاحب اللہ انہاں دی والدہ نو جنت چالا مقام عطا فرمائے۔ بھائی وارث صاحب بابر چوک ہے نا، یہ دا نام ہے بابر ہی رکھیا سی، بابر چوک چو آیا ہے، تایا ڈوگر اور مبارک ٹاؤن چو آیا، اسلم نام ہے نا، نظیر احمد، تایا نظیر احمد ڈوگر، اللہ عمر چبر، میں ساری عمر انہوں ووڑی سمجھے آئے۔ اور میرے دوست عمران صاحب کتھوں آئے نے، اور چگیاں ناگرہ تو دیکھو نا، میں چہرے دیکھ رہا ہے جناب جی مولانا افضل صاحب آئے نے، مولانا یوسف صاحب دے بیٹے گجو متیوں،
یہ سارے دین دی محبت ہے. اور سٹیج تے جننے مہمان بیٹھے نے علماء کرام، مولانا کی نام سی؟ صابر لکمانی صاحب حاجت صاحب دے بھائی، اور جتنے علماء کرام، مولانا عبدالجبار ربانی صاحب آف جانیاں دنیا پر، یہ سارے میرا تایا کدھر بزرگوں چلے ہو، اللہ عمر چ برکت پائے. یہ جننے تسی بزرگ آئے ہو نا دوست، یہ میری گل یاد رکھ لو. تاڑیاں باہر کڑیاں لگ دیاں، ہو سکتا تاڑے کول کوئی گناہ سرزد ہوندا جڑا ناقابل معافی ہوندا، مگر اے کڑیاں تاڑیاں مسجد کی نام رکھے؟ مسجد اللہ اکبر چ جڑیاں تاڑیاں کڑیاں لگ گئیاں نے، مینوں امید ہے اے انشاءاللہ نجات والیاں نے، حساب والیاں نے کیا. جنہیں منٹ تسی بیٹھے ہو، جنی کڑی بیٹھے، میں تانوں ایک گل کرن لگا ہے. میرے دوستو، میرے بزرگوں، آسمان والا بڑا وڈا ہے. اللہ اتنی برداشت والا ہے کہ کہندا آخری سانس تے بھی بندہ مینوں کہہ دینا تیرا شریک کوئی نہیں تے میں انہوں بھی معاف کر دے. آخری سانس، یہ مطلب ہے اللہ بندے نو اینی دیر انتظار کرتا ہے. اور اسی اتنی برداشت والے کہ ادھروں کسی دے منہوں گل نکلے تے اسی آنے بس انہوں ہن دنیا تے جین جوگا نہیں چھڑنا. لکھاں بیر بیری نو لگ دے تے چڑھ جاندے کئی کچے، جیڑے پکن لال محمد وہی کھاندے وٹے. مٹھا میوہ بیری دیوے مڑ بھی وٹے کھاوے، دین اسلام نو منن والا مڑ بیری بن جاوے. اللہ جبار بھی ہے تو کوہار بھی ہے. اچھا بھی دسو بھی جڑا جبار ہو کے کوہار ہو کے بندہ 5 ٹائم انہوں کہندہ نہیں آؤندہ ہی، اللہ کہندہ ہے آجا، فجر دی اذان والے کہندہ آجا، یہ کہندہ نہیں آؤندہ ہی، پھر زور والے کہندہ آجا، کہندہ نہیں آؤندہ ہی، جو کرنا ہی کر لا. دیگر والے کہندہ ہے نہیں آؤنا ہی، شام نو کہندہ نہیں آؤنا، عشاء والے کہندہ نہیں آؤنا ہی، جو ہوندہ ہی کر لا، میں نہیں مننی. تو بے نیاز کڈی برداشت والا ہے. زمین بھی ہو دی ہے، وہ آرڈر دوے تے بندے نو ویچ نگل جاوے. اسمان او دا ہے، وہ کوے تے بندے نو ہوا اڑا کے لے جے. می ہو دا ہے، وہ بارش پا کے تے روڑ کے لے جے. پہاڑ ہو دے نے، پہاڑا نو آپس چ ملا دے تیرا ملیا میٹ. پر وہ کنی برداشت والا ہے. وہ آسمان والا کہندا ہے میں شیطان نو خوش نہیں کرنا، میرا ایک کوئی ارادہ ہے کہ ہر بندہ جنت دا حقدار بن جائے. بہتے دوزخ نو جان گے شیطان خوش ہونا ہے، بہتے جنت نو جان گے رحمان خوش ہونا ہے. شیطان کہندا میں جنت دے بوئے اگے بہ جانا ہے، تے اللہ میں تیرا بندہ دوزخ والی لے جانا، جنت چ جان کوئی نہیں دینا. اللہ کہندا تو ٹل لالا، میں تے اس دن جڑا کہے گا نا کہ میں دوزخ وال نہیں جانا، ایک قدم پٹو تے پیچھا پاؤ کے ویکھو، ایک قدم پٹو تے پھر پیچھا پاؤ کے ویکھو. تے اللہ پاک کہن گے بھی انہوں پوچھو بھی گل کی، تے اے کہے گا مولا مینوں سنیا سی لا تکنا تو من رحمت اللہ، اللہ دی رحمت تو نام امید نہیں ہونا. میں سوچدا شاید ہونی باز مار لوے، شاید ہونی مہربان ہو جائے. یہ مطلب ہے بیٹا دھیان کرو بچیو، نہ پھول سٹو، ان گل سنو دھیان نہ، بس ان نہ پھول نہ سٹو تو گل سنو. میں اس مسجد نو انشاءاللہ رمضان تو جڑا 2 دن پہلے جمعہ ہے نا وہ میں پڑھاواں گا اتنے پلاٹ چ باہر انشاءاللہ. رمضان تو 1 دن پہلوں آوے، 2 دن پہلوں آوے، یعنی استقبال رمضان دا جمعہ جڑا ہے نا وہ میں اتنے پڑھاواں گا انشاءاللہ. وہ اتنے باہر پلاٹ چ انشاءاللہ، کیونکہ گرمی ہونی ہے تے تقریباً وہ ہونا جے 9 اپریل دا جمعہ ہونا ہے میرے ساتھ، ہے نا تقریباً 9، مینوں یاد ہے، ویکھ لو ہنے پکا کر دیے. رمضان حالانکہ رمضان جڑا ہے جمعہ ہوندا نا میرا پکا ہے، مگر میں استقبال دا جمعہ پڑھاواں گا تے انشاءاللہ باہر. بڑی دیر دے مولانا نواز صاحب کہندے جمعے دا، تو میں کہا انشاءاللہ جمعہ میں کنیا نو دواں. ہر شہر چ 20 بندے 6 سال 10 سال ہو گئے جمعے مگر لگے، تے جمعہ ہی نہیں میرے کول جمعہ خالی نہیں ہوندا. تو میں انشاءاللہ امید کرنا ہے
کہ انشاءاللہ وہ بھی پڑھاواں گے، پھر عید تو بعد بھی جمعہ پڑھاواں گے۔ اسے جمعے چلان کراں گا میں انشاءاللہ، غالباً وہ عید دے نیڑے ہوئے گا، یعنی روزیاں تو فوراً بعد جڑا کوئی جمعہ ہو انشاءاللہ۔ میں لاہور دے وچ کوشش کرنا ہے اینو ہن ذرا مکمل کر لیے، پھر دوجیاں مزیداں شروع کریں گے انشاءاللہ۔ میں فیصل آباد مکی مسجد جمعہ پڑھانا سر۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، علامہ ناصر مدنی صاحب، علامہ ناصر مدنی صاحب، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، زندہ باد زندہ باد زندہ تاجدار باد ختم نبوت، زندہ باد زندہ باد اہل حدیث زندہ باد۔ اچھا بھئی وہ میں جمعہ اتھی پڑھانا جڑی مسجد دا کام ہونا والا ہوئے۔ کل پچھلا جمعہ میں شکوپورے پڑھایا، مسجد دا لینٹر پہن والا سڑک بلاک ہو گئی ہے نہیں دنیا۔ تو میرے دوستوں میرے بزرگوں، میں انشاءاللہ جب تک زندہ ہے نا میرا مشن ہے، ہن میں تقریباً 1000 تو اتے مسجد دا کام کرا چکے ہیں الحمدللہ، 1000 تو اتے۔ تے مینوں کی ہوتے چو لبت جیڑی بھی مسجد دا کام ہوندا ہے اتھے آن والیاں لڑیاں ہی نمازاں پڑھنیاں، آن والیاں لڑیاں نمازاں پڑھنیاں۔ میں ایک مسجد چ دروازے لوائے، پلستر کرایا، مستری آپ لے جا کے انہاں کہا جی 30,000 مزدوری بننی، میں مستری آپ لے گیا، میں 10,000 مزدوری کروا لی۔ تے میں انہوں نے جمعہ نہ دے رہا، سال 2 سال ہو گئے، وہ بورڈ تے تھلے میرا نام لے کے انہوں نے غصے نہ نام ہی مٹا دیتا۔ میں انہوں کہا بھی بھائی بورڈ تو تسی مٹا لیا ہے، لوکاں دے دلاں جو کیویں مٹاؤ گے؟ جنہوں پوچھو گے انہوں نے مدنی صاحب نے یہ کام کیتا ہے۔ بندہ بندے نال نیکی کرے تے بندے کو امید نیکی دی نہیں رکھنی چاہیے، کیونکہ بندہ بندے نو کچھ دے سکتا ہوئے نا تے بندہ رب ال رجوع ہی نہ کرے۔ بیٹا دھیان کرو بچیو بیٹھ جاؤ، نہ کرو بچیو بیٹھ جاؤ۔ آج تسی وعدہ کرو کہ جد نال بھی نیکی کرنی ہے تے اللہ واسطے کرنی ہے، امید بندے کو نہیں، یقین اللہ تے رکھنا کہ منو اللہ نے ایدہ بہتر صلح دے دینا ہے۔ نواز آج صاحب نے ایسے لاہور چیز دو ڈیرہ لائے لوکی آندے انہیں جنگل ہے گئے، آج ویکھو ایدے لاگے 6 لاکھ نو مرلہ جگہ، 7 نو مرلہ جگہ، کیوں جی انجی ہے نا؟ تے آج باہر تے جدو انہوں نے 10 سال اور لنگنے نے تے نہ ہو کتے نال دا پلاٹ لے لیندے نا، تے بڑی گل سی۔ اے میری گل لکھ لو، میں جیڑی مسجد چ جانا ہے نا اتھے بندیاں نو جگہ نہیں ملتی، لوکی آندے نہیں یار جدو بنائی سی نا آندے اتھے کنے پڑھنا ہے، وہ بڑی جگہ ہے، کہندے آج ہی ضرورت پئی ہے تے پتہ لگا ہے کہ اے واقعی تھوڑی ہے۔ ڈسکے میں ایک مسجد گیا تو انہوں نے دسیا بھی 30 سال بعد اس مسجد دا ریکارڈ ٹوٹا ہے، آج سڑک تے بھی بندے آ گئے ہیں 30 سال۔ بیرو ایک گل یاد رکھیا جے، بندہ بندے نو نہ ڈیک سکدا جے تے نہ چک سکدا جے، اللہ جنوں چاہے عزت دیندا جے، جنوں چاہے ذلیل کر دے، اے سارے فیصلے ہو دے ہاتھ چ تے ہمیشہ ایک گل یاد رکھیا جے، تانوں سارا جگ کہے نا تینوں فلانا انج کہندا ہے، انہوں کہے اصل چ او نہیں دشمن، تو میرا دشمن ہے، انہیں تے کیا ہی میرے تو پاسے تے تو میرے تک پہنچا دیتی۔ انہوں کہے بھائی مینوں نہیں پتا کی کہندا ہے، جدو تسی اپنے دشمن دا نا ہی نہیں لبو گے وہ جو مرضی کہندا رہے، تسی برداشت کرو۔ تسی بھی میرے نال اینے بیٹھے جے وعدہ کرو، تہاڈے نال جو مرضی کوئی بندہ ظلم کرے، ایک میری گل یاد رکھیا جے، ظالم دی اللہ نہ جنگ شروع ہو جاندی جے، تے اللہ نہ کوئی جنگ جک سکتا؟ جڑا کسی دی عزت دا دشمن ہوئے، جڑا کسی دی، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جتھے کسی دی عزت ہوئے اتھے کوئی بندہ انہوں ذلیل کرے تے اللہ کہندا ہے کہ میں پھر اس بندے نو اتھے ذلیل کراں گا جتھے انہوں میری مدد دی لوڑ ہوئے، میں وہ دی مدد نہیں کراں گا۔ اے حدیث لازمی یاد رکھیا جی۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کسی نے گالاں کڑیاں، چپ رہے سندے رہے، تے جدوں غصے چان کے انہیں کڑتی نا، نبی پاک مسکرا کے پران چلے گئے، کہنے لگے سونے جدو گالاں کٹ دے رہے تسی ہستے رہے جے، جدو میں جواب دیتا تسی پران چلے گئے۔ آپ نے میں جنہ جگر تسی جواب نہیں دیتا تیری جگہ تے فرشتہ جواب دیتا رہا۔ اپنی انج دی تربیت رکھو، انج دا کردار رکھ۔
سجن چھڑیے رنگ سر جڑا پھر بھی آوے کم کدی منہ انج دیاں گلاں نہ کڈو کہ بندہ کل نو ملے تے شرمندہ نہ ہوئے آج مولوی صاحب مینوں ملے نے جے میں منہوں کو کڈیاں ہوندیاں میں مل سکدا سا ایتھے ملے نے تے میں ملیا پوری دنیا نو یہ جواب مل گیا ہے کہ جدوں بھی کوئی انسان کل کردا ہے تے اگر اگلا بندہ برداشت کرے تے اللہ انہوں دا اجر دیندا ہے تے اے مت جوڑیا کرو ایک دوسرے دے نال گلاں جننے بھی علماء کرام نے وہ ساڈی جماعت دے ہیرے نے اور ساڈے سر دے تاج نے ہر بندے دی انداز وکھرا ہوندا عزت وکھری ہوندی اللہ نے جنی کسی نو عزت دیتی ہے وہ کھو کوئی نہیں سکدا تے تسی بھی اج وعدہ کر لو میرے نال جنے بیٹھے جے کہ جنی دیر زندگی ہے جدی بھی عزت کرنی ہے اس وجہ تو کرنی کہ دی زبان چو ایک گل تے مصطفیٰ دی نکل دی ہے نا بس ایک کافی ایک نہیں ایک تے نکل دی ہوئے گی نا تے ایک گل دا وزن پتہ کنا حضور نے فرمایا بلغوا انی ولو آیات جنوں میری ایک حدیث یاد ہے اودے تے فرض ہے انہوں اگے پہنچا دے بس یہ مطلب ہے تسی جنے بیٹھے ہو تانوں بھی ایک یاد تے اگے پہنچاؤ کرو گے نا انشاءاللہ اے بچہ عدیل ہے حیدری ہے اللہ دی عمر چ برکت پائے ذرا سنیا جے میں اوتھے کینٹ چ وعدہ کیتا سی بھی ایتھوں گل توراں گا مینوں یاد ہے تے میں اوتھوں ہی گل تورنی ہے سنیا جے اللہ پاک دا قرآن مسلمانوں امام الانبیاء نو ماننے والوں میرے بھائی جمال جی سن لا گل بڑی وڈی ہے نذیر ڈوگر صاحب سن لو عویز آج صاحب بڑی وڈی گل ہے ایمان وازاوے اللہ راضی ہوئے محمد مجتبہ محمد مصطفیٰ نو ماننے والوں میرے تھوڑی جی نا بریک کر آواز ٹربل وداعت تے بیس کم کر حدو امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں مازاد دے کاجل والے نبی نو ماننے والوں عرض کرنا چاہ رہے ہمیں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں میرے مبر صادق نبی نال پیار لے کے بیٹھنے والوں عرض کردہ نبیان دے سردار دا شان کتنا اونچائی میرے نبی دا کردار کتنا اونچا ذرا سنیا جے تیان نال بہادر آباد دے اندر تسی بھی اپنا کردار بناؤ تے لوگ ویکھ کے مسلمان ہون گے ہمیں کردار بندہ ذرا سنیا جے تیان نال عرض کردہ پیا میں میرے نبی کریم مکے شہر اندر بیٹھے نہیں تے ایک آن والا کہندا ہے اوہ مکے دے چودھریوں میں پیسے لینے نے ایتھے ایک ابو جال واسدہ چودھری تے او دے کل میں پیسے لینے نے تو مینوں پیسے دیندا نہیں میرے کل مال لے آیا ہے تے آندا ہے تو کل نو آویں میں کل آیا آندا پرسوں آویں پرسوں آندا پرسوں آویں میری سندا نہیں تے جڑے مکے دے دوجے چودھری سی او چھوٹے سن تے ابو جال وڈا چودھری انج سمجھونا انہاں ساریاں رل کے آئے بھائی او وڈا ڈاکوئی اسیں او دے کول پیسے لے کے نہیں دے سکدے پر انہاں شرارت کیتی بولو انہاں شرارت کیتی ذرا سنیا جے تیان نال انہاں سوچیا کڑی شغل لائیے کڑی تماشا ویکھیے شغل ویکھیے کہندے نے تینوں پیسے لے کے دے سکدا ہی تے ایک آمنہ دا لال ہی لے کے دے سکدا تے دل چ نیت سی کہ نبی پاک نے انہوں موڑنا نہیں کافر دا بھی یقین سی کہ نبیاں دے سردار دے بوئے تے کوئی جائے تے حضور موڑ دے بیٹا بیٹھ چو پترو بیٹھ چو نہ انج کرے بولو حضور موڑ دے اچھا بھی ایمان نہ دسو تیرا سکا پرا بھی کول ہوئے بیمار تے تو انہوں اپنی گڈی دی کدی چابی نہیں دیتی تے کافر مشرک دا یقین ہے کہ نبیاں دے سردار دے بوئے دے ہوتے کوئی آ جائے تے میرے نبی دے کام جان واسطے کوئی بہانہ بناؤں دے ایسا منظر سے ایک کردار سی نا سنے آئی انہاں کیتی شرارت کہ ابو جال مصطفیٰ دا دشمن ہے تے نبی کریم اتھے پہنچن گے تے آپس گتھم گتھی ہون گے لڑائی ہوئے گی اہی توڑی ماراں گے تماشا ویکھاں پر انہوں نے پتہ نہیں سی اللہ نے اپنے نبی دی حفاظت دا ذمہ آپ لے آیا انہوں نہیں سی پتہ انہوں نے تے ہی سی نا بھی ساڑھے ویچی جوان ہویا تے ساڑھے ویچی عرض کرنا چاہ رہے ہیں زندہ دلانے لاہور شہر دے باسیوں میں تاڑا ذہن بنانا چاہنا ہی ماڑے دے کم جایا کر اللہ دے نبی فرمان دی نہیں جڑا ماڑے دے کم جاندہ ہے ایک قدم تے 70 گناہ معاف ہوندے نے 70 درجے بلند ہوندے نے 70 نیکیاں مل دیاں نے
اللہ ہاتھ توپ نہیں ہو سکدا سجا کھبے نو توندا او ویرا باج محمد بخشا کون کسے نو روندا عرض کرنا چاہ رہا میں میرے امام عالی مقام حسنین دے نانا جانو ماننے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو مازاق دے کاجل والے عالم نشہ دے سینے والے حلیمہ دے راج دلارے احمد مجتبہ محمد مصطفیٰ نو ماننے والو تھوڑی جی کن حل چلانا حضرت امام عالی مقام دے نانا پاک نو ماننے والو میرے مدنی کریم آقا نو ماننے والو مازاق دے کاجل والے نبی دا کلمہ پڑھنے والو میرے مدنی کریم آقا کو لا رہے آئی جڑے والے ابو جال دے کل جناب جی پیسے لینے نے اس بندے نے انہیں جا کے بوا کھڑکایا آئی نالونا چودریاں کیا جدوں پیسے مل جن ساڑی کنڈی کھڑکا کے جائیں کہیں دے نا بندے لے کے وکھاوی تے کنڈی کھڑکا کے دس کے جاوی بھائی اکبر کہیں دے ہوندے نے بندے کہہ دیں نے انہوں لے کے وخامی ہو جا رہے آئی کہن لگے جا کے دروازہ کھڑکایا آئی کیوں میرا نبی اپنی علی رحمت ہے قرآن سچا ہے بے نیاز دا قرآن اج بھی سچا ہے کل بھی سچا قیامت تک سچا ہے تے جنت دے وچ بھی سچا ہے قرآن کہندا ہے وما ارسلناک الا رحمتا للعالمین اللہ پاک دا قرآن کہندا پیا ہے میری یہ پہنے تم ہی دھیان نہ سن لاؤ میرے ویرا تم ہی دھیان نہ سن لاؤ گلاں بڑیاں ایمان والیاں نے احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والو مازاق دے کاجل والے نبی دا کلمہ پڑھنے والے آؤ میری یہ پہنے تم ہی دھیان نہ سن لاؤ میرے ویرا تم ہی دھیان نہ سن لاؤ اے جا کے کہندا ہے کہندے نے سونیا نبیاں میں ان ابو جال کولوں پیسے لینے نہیں میں فلاں بنگاندا تاج نہیں انہیں پیسے لے لینے اج بھی کئیاں بندیاں دی عادت ہے کئیاں کو لے کے جناب جی اس تو بعد آندے نے کل نو آویں پھر پرسوں نو آویں پھر محلے چ بیویاں تے بندے اپنے کپڑے پاڑ کے آندے نے اے میری عزت لٹن پہ گیا ہے انہوں لین دے دینے پہ جاندے نے اج کنے دکاندار ہیں جی ذلیل ہوندے نے محلے دے اندر لوکی کہندے میں پیسے لین آیا اے میرے گل پہ گئے نے وہ آندے ساڑی عزت لٹن لا پہ آئے دسو انج دیاں مکاریاں چل دیاں پئیاں کہ نہیں انج دیاں مکاریاں بڑیاں چل رہی ہیں کرایہ دار اکثر انج کر دیں مالک مکان نہ لڑن گے بیویاں کپڑے پاڑن گیاں تے آخر گیاں ہی سٹے لائیں ان لگیں نہیں پہنے پاکستان دی عدالت چ سٹے لے آ کے مالک مکان نو ذلیل کر لیں گی عرش والے نو کیویں مطمئن کریں گی سدا تے اتھے رہنا کوئی نہیں حدا تے اس جگہ تے بہنا کوئی نہیں چھڈ پنجرے اڈ شہباز گئے کر عرشاں وال پرواز گئے کر وتھاں دور دراز گئے فانی چند دن جگ تے جی گئے نے پھر موت پیالہ پی گئے نے ایتھوں سب مسافر تھی گئے نے جانا ہی جانا ایک دن جانا ہی جانا ہی بیٹا توجہ میرے وال امام الانبیاء نو ماننے والوں انہیں کیا میں پیسے لینے نے میرے نبی آندے نے اے نہیں کیا میری ادھنا لین صدی نہیں اے بھی نہیں کیا او میرا دشمن ہے اے بھی نہیں کیا میں ادھا دشمن ہے تاریخ لکھا لو میرے نبی کریم ساری دنیا چ کسے دے دشمن نہیں سے لوکانو میرے نبی نہ دشمنی ہے تے وہ وکھری گل ہے میرے نبی نو کسے نال دشمنی نہیں سی میرے نبی کسے دے دشمن نہیں سی میرا نبی کسے نال دشمنی نہیں سی کماندا اللہ بڑی وڈی گل اللہ جاندا کیا منظر او دی ایک اکلڑی جہان سی او دا دشمن سارا جہان سی پڑھو یار او دی ایک اکلڑی او دا دشمن سارا تسی آپ پڑھے آنا مینو ٹھنڈ پئی عید جی نہیں خوشی ہوئی ہے جدو تسی بول دے جے نا مسجد فرشتے خوش ہوندے نے کہ سونے نبی واسطے بندے بولے نے ایکرا مل کے پڑھ لو پیار نا او دی ایک اکلڑی جان سی او دا دشمن سارا
سی سچی گل تے میٹھی زبان سی تائیوں سارے جہان تے چھا گیا عرض اللہ اللہ میرے بچے دی عمر چ برکت فرمائے سنو ذرا لاہوریو گل سمجھانا چاہنا ہے نبی پاک نے کوئی بہانہ نہیں بنایا کیوں بھی مقول عذر ہے گا سی نا حضور کول کہ بھی ابو جال نہ میری دشمنی ہے بھائی وہ میرے نہ لین سدھی نہیں رکھدا میرا مخالف ہے پر مصطفیٰ نے فرمایا جے میرے جایاں تیرے پیسے نکل آؤں تے مینوں اور کی چاہیے تے حضرت اصلاح معاشرہ تے اس حدیث چ میں کنیاں چیزاں گن لگا نوٹ کرنا اے جنے بیٹھے جے سنو اس واقعے چ میں کنیاں گلاں کڈن لگا ہیں نبی پاک بھی کہہ سکدے سی میرے کنے نے بولو اے بھی کہہ سکدے سی مسیتے کنے پاؤنے نے طریقہ ہی سی نا اچھی بولو طریقہ ہی ہے نا گل وڈی ہے میرے چ کمی ہے نہیں ہے میں ڈائریکٹ کہنا اینے لینے دوجے وال پا کے کہہ لیندے نے میں ڈائریکٹ کہہ لینا پر اللہ دے فضل نال میں جنے لینا نا میں تیسرا حصہ اللہ تے کہندا ہے نا 2.5% دینا ہے تے میں تیسرا حصہ ہی لگ کیتا ہے کیوں کیتا ہے کہ میں جنہ مرضی جوڑ جاواں نا تے خیر پچھلیاں نے یہی کہنا تھوڑے نے تے میں ہتھی اللہ دے راہ تے خرچ کر جاواں تیسرا حصہ نہ کوئی لیندا پلے نہ دیندا پلے کسی نے کوئی قبر تے آنا آ ساڈے نمازی تے اللہ جاندا ایک جمعہ پڑھ کے جان دوجے جمعے نہیں پہنچدے مولوی ہونی کتھے ہاں جی تسی بھی جنے بیٹھے جے نا اپنی اللہ نہ لین سدھی کر لو بندیاں نہ لین نہیں سدھی ہو سکتی حکومت کنی وارا کہندی سی میں تانوں کروڑ نوکری دوں 3 سال ہون والے نے ایک بھی نہیں لبھی ہتے اگلیاں دا بیڑا گرک ہوندا پیا ہاں جی بڑا کچھ اوے نہ کرو سنو آپ نے ایویں نہیں کہا مٹھیائی کہا جی نہ مٹھیائی بھی تے رکھیا ہے نا تے آپ نے ایویں نہیں کہا گڈی لیا چودھری ہوئے جڑا پلیوں لا کے کسے دے کام آوے ایتھے 500 اپنی جیب چ 500 اگلے دی جیب چ سچی چودھری یہ نہیں اے سنیا جو نبیاں دا سردار ہے امام الانبیاء ہے میں ایک حدیث جو کنی اصلاح معاشرہ دیاں گلاں کرنیاں ذرا سنیا جے میرے نبی جا رہے نے نال کہندے چل چلیے بہانہ بھی کوئی نہیں لایا تے او دے بوئے تے پہنچے جڑا نبی پاک نو ویکھنا نہیں چاہندا دروازہ کھڑکایا انہوں نہیں کہا بھی تو بوا کھڑکا آپ کھڑکایا ساڈے ورگا ہوندا تے کہندا بھائی انہوں بلا باہر کہہ سکدے سی یہ دا مطلب ہے کسی غریب دے کام جانا ہوئے تے فون بھی اپنے موبائل تو کرنا چاہیے ہاں جی فون بھی اپنے موبائل تو کرنا چاہیے تے ماڑے بندے کول جاؤ تے اپنے تعلقات خود استعمال کرنے چاہیے اپنے تعلق ایتھے کئیاں نوں کہیے نا یار تیرا افسر فلانا بیلی ہے میرا کام ہے نہیں میں اودے نال روسیاں ہے اج کل کہیں کہندے نے کہ نہیں کہندے میری لین نہیں سدھی چلیا تیرا ایک فون جانا غریب دا کام سور جانا تینوں مہد دی جنت لب جانی ہے بیٹا گل سنو اے بچیو دھیان کر اوے چن پہلوان میری مان ادھر دھیان کر دھیان اوے حافظ ادھر ویکھ میرا چن نا اللہ جاندا رات توجہ ایک تے بالاں نوں سمجھاونا بڑا پیندا ہے اللہ جاندا گل بڑی وڈی میرے بچوں نہ فل نہ کھیڈ میرا چن پنجابی دے ہاتھ نہیں کھلوندے قسم جتھے بہن گے تھلو دھاگے کھچی جان گے لیٹرین چ بہن گے نمبر لکھی جان گے بساں چ بہن گے سیٹاں پاڑی جان گے اور کوئی نہیں تے ناساں جوجو کڈی جان گے لاگے بہ کے لگا کوئی دیوے تلے نیرا ہی ہوندا ہے اللہ ذرا گل بڑی وڈی سی سمجھن والی نبی پاک دے نال چل پے تے دروازہ کھڑکایا میں شعر پڑھاں گا تانوں پھر سمجھ آنا ہے وہ نبیوں میں رحمت لقب پانے والا پڑھو وہ نبیوں میں رحمت لقب سارے نے مل
کے حضور دی نعت پڑھنی مسجد دیاں دیواراں گونجن وہ نبیوں میں رحمت لکھ پا قسمیں جیت لیا مینو ٹھنڈ پاتی جے مل کے پیار نال وہ نبیوں میں رحمت لکھ پا ہاں وہ اپنے پرائے کا غم کھان سارے نے پڑھی جانا مل کے وہ اپنے پرائے کا والا مرادیں غریباں کی بھر لانے وہ نبیوں میں رحمت لکھ پا لاہوری ادھر آواز تاڑی کو جی نکلے میریاں پہنا بھی آئیاں پرا بھی آئے سب دی آواز نکلے وہ نبیوں میں رحمت لکھ قسمیں سما بنا دیتا جذرا میرے پتروں لاگے بیٹھے سارے پڑھو مل کے پیار نہ میرا چاند اچھی پڑھ میرا چاند سارے پڑھنا وارث حنیف سارے پڑھنا وہ نبیوں میں رحمت لکھ وہ اپنے پرائے کا اکبر تیری ورکشاپ زیادہ چلے پر اچھی پڑھ ادو ہی چلنی جدو گڈیاں وجنیاں آج کل تیرا سیزن ہے سٹوں جے گڈیاں واجدیاں نہیں سارے پڑھنا ہے وہ نبیوں میں رحمت لقب پا جے تے کدی شیر تو یاد کر لے عمل نل تے بیڑا پار ہو جو وہ نبیوں میں رحمت لقب وہ اپنے پرائے وہ اپنے پرائے کا زندہ باد زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت ذرا جتنا جوش ہے نا ذرا حضور دی محبت چے فراز تے کتے تک آواز جاوے اور جڑا فراز دا سپیر بیٹھا نا اسلام آباد جرمن شیپرڈ کتا بولی بگیار تے پینٹر تے روڈ ویلر تے گٹریا او دے تک بگیاری تک آواز جاوے تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ایمانی غیرت نظرہ بولا اسلام آباد تک آواز جائے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت یہ مت بھول جانا کہ یہ پاکستان میں محمد عربی کا کوئی گستاخ رہ سکتا ہے یہ وطن حضور کے نام پہ بنا ہے یہاں پرچم محمد عربی کا لہرائے گا انشاءاللہ تکبیر حقین حدیث زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد ختم نبوت زندہ باد علامہ ناصر مدنی صاحب ترجمان مسلک اہل حدیث ترجمان مسلک اہل حدیث علامہ ناصر مدنی صاحب زندہ باد میری برفی ناصر مدنی میری برفی میری برفی ناصر مدنی ناصر مدنی میرا بھائی ناصر بھائی واہ میرا جان اللہ برکت پائے ہاں توجہ اینے بیٹھے محبت ہے نا بچیاں دی اللہ عمر چ برکت فرمائے ہرا مل کے پیار نہ پڑھنا ذرا سرور آوے میں شیر پڑھ لگائے تھے کہ نکتہ دسن لگ گئے کہ مسلمان نبی کریم دا غلام ہوئے کہ انہوں اپنے دشمن دے کول بھی اللہ دی مخلوق واسطے جانا پوے تے تر جاوے جدو نبیان دا سردار گیا ہے اپنے سجن کو لوکی نہیں جاندے تے نبی کریم دشمن دے بوئے تے جا رہے ایک بندے دے کم تے آج کنے بیٹھے جو میں تانو 1 لاکھ روپیہ نام دینا ہے نعرے مار مار کسی بڑھے ہو گئے ہیں کوئی بندہ دسے
کہ میں حضور دی اس سنت تے عمل کیتا ہے کہ کوئی میرے کو آیا بھی یار فلانا بندہ ہے وہ مینوں کام ہے تے تو کیا وہ ہے تے میرا دشمن ہی پر تو میرے نبی دا غلام ہے اج مدینے والے دی سنت پوری کرا میں چلنا ویکھی جائے گی نہ ہو تو میاں سبق نہ دو تے گھر بھی نہ آن دو صرف اسی جلسے کر سکتے ہیں گلاں کر سکتے ہیں بس اور گل کوئی نہیں سچائی چھپ نہیں سکتی بناوٹ کے اصولوں سے خوشبو آ نہیں سکتی کبھی کاغذ کے پھولوں سے پلاسٹک دے پھلاں چ خوشبو تے نہیں نہ آندی ہے کسی اینے بیٹھے جے میں کنیاں نو کیا وا بھی لاکھ روپیہ نام ہے کوئی دشمن کو گیا چل کے اتنے سکے پرانا کوئی سلام نہیں لیندا ہاں جی سنو سکے پرانا کوئی سلام نہیں لیندا ایک مسجد چ میں تانوں نمازی بکھا سکدا ہے نمازی نہ سیدھے منہ سلام نہیں لیندا جدے مگر پڑھدے کئی اودے نہ بھی نہیں لیندے ہاں جی ذرا گل سنو اینے بیٹھے جے میں تانوں گل سمجھاؤن لگا ہے ایتھے بڑے بڑے تساں جلسے سنے ہونے گل او ہوندی ہے حدیث سنا کے تے لوکاں دے دل تے سٹ لائی جائے سوچن تے مجبور کیتا جائے کہ جو ندنی نے سنایا ہے جو مدنی صاحب نے سنایا ہے کیا ساڈے وچ یہ ہے گل تے عمل نال مکنی ہے نا ہاں ہن ذرا سنیا جے ذرا گل بڑی وڈی ہے مصطفیٰ گئے دروازہ کھڑکایا ہن جدوں دروازہ کھڑکایا نا انہیں آواز ماری کون من انت تسی کون من دکل باب دروازے تے کون تو انہیں اگوں جڑا جواب سنیا آواز مصطفیٰ دی آپ نے یہ نہیں آواز بدلی تسی تے موبائل تے آواز بدل کے گلاں کر دے جے نا ہاں جی چینلاں تے آوازاں بدل بدل کے لوکاں دی عزتاں رول دے جے موبائلاں تے آوازاں بدل بدل کے لوکاں دی عزتاں رول دے مصطفیٰ نے آواز بھی نہیں بدلی یہ بھی نہیں کہہ دے بوئے تو سائڈ تے ہو کے کھلواں مصطفیٰ نے سیدھا کہا انا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اور انہیں فوراً دروازہ کھولے ابو جہل نے اور سامنے مصطفیٰ نو ویکھ کے تے جڑے مکے دے چودھری سی وہ تماشا ویکھن لی ویندے پیسی لوگ کے کہ اج بوئے تے آیا تے ویکھاں گے کی ہوندا ہے تے ابو جہل حضور نال انج بولیا جویں نوکر غلام نال نوکر آقا نال بولدا ہے تے جناب جی مرید پیر نال بولدا ہے تے جویں جناب ایک رایا دا آدمی بادشاہ نہ بولدا ہے مصطفیٰ نو آندا ہے جی حکم ہوئے کہندا سونیو حکم ہوئے پنجابی چ میں کہنا نا مولانا جے کدی اس دن نبی پاک نو کہندا نا کلمہ پڑھ لا تو انہیں کلمہ بھی پڑھ لینا سی ذرا سنیا جے مگر خاتم اللہ علی قلوبہم اللہ نے مہر لاتی سی او دے تے اللہ نے دے دل تے مہر لاتی سی بھی اینو میرے نبی دا کلمہ نصیب ہونا ہی نہیں بیٹا بیٹھ جو نیچے بیٹھ کے سن اچھا اج دی تقریر جے تسی عملی طور تے پلے بنی نا تے انشاءاللہ تیری گلی چ دشمن بھی تیری تعریف کرے گا ذرا گل سنیا جے مصطفیٰ گئے بڑی وڈی گل اللہ جاندا ہے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم اوتھے پہنچے انہوں کہندے نے بھئی اے دے پیسے دینے اے نہیں کیا بھی کیڑے ناکنا اج جی کے آئی ایتھے بندہ کسی نو ادب نہ بلا لینا بندیاں دے سنا چوک گیا ہی اے دی بوکی ڈگ پی او بولو حضرت اے گل سننا ذرا کہندے نے چوک گیا ہے اے دی بوکی ڈگ پی کہوں جی گلاں کر دے نا آندے نے رنڈی وسنا چاہندی ہے باہر والے نہیں وسن دیندے اور ویرا ایک گل یاد رکھی گل آندی ہے تو منہوں کڈ میں تینوں پنڈو کڈا ہاں جی اینے بیٹھے جے ذرا گل سنیا جے جتھے ہوئے ایک کملا انہوں سمجھاوے ویڑا جتھے ہوئے ویڑا کملا انہوں سمجھاوے کہ جدو سمجھاؤن والے کملے ہو جائے اے سنیا جے حضور نے یہ نہیں کیا تانا قرآن کہندا ہے وَيْلٌ لِكُلِّ هُمَزَةٍ لُمَزَةٍ الَّذِي جَمَعَ مَالًا وَعَدَّدَهُ اللہ دے نبی فرماندے نے ہلاکت ہے انہاں لوگاں واسطے جڑے تانے مار دے نے تے کسے دے عیب تلاش کر کے تے لوکاں اگے بیان کر دے نے وَلَا تَجَسَّسُوا اللہ آندا ہے کسے دی جسوسی نہ کرو کسے دے اندر دے معاملات دی ٹھو نہ رکھو اسی قرآن نو بھی چیلنج کری انہیں حدیث نو بھی چیلنج کری اللہ دی قسمیں ہیں جی اب بندے گلاں کر دے اے نماز آج کس طرح آندا ہے اے مدنی کس طرح آندا ہے چلیا جدا بندہ ہے انہوں پتا کس طرح آندا تو پوچھ کے کرنا کی ہے ہاں انہیں بیٹھے جے
میں تہاڈے محلے چ آن کے پوچھی بھی جاواں کس طرح دا ہے تیرے دشمناں تے آکھنا مدنی پیڑا ہے بولو تے ہانڈی ابلی تے کنڈے کدے سڑے تہاڈے کو اج میں وعدہ لینا ہے تانوں کوئی بندہ رشتہ ویکھن آوے کسے دا چاچے دا پائے دا مامے دا کوئی رشتہ بچے دا ویکھن آئے پوچھے نا بھی فلانا کس طرح دا ہے تے کیا جے بھائی ساڈے تو چنگا ہی تے جے کسی دی دھی دا رشتہ ہے کوئی ویکھن آیا بھی ادھر منڈا ہے تے ادھر دھی ہے اوتھے پتہ کی کہنا ہے جے کوئی چرچ پیندا تے کہنا بھائی یہ منڈا چرچ پیندا جے تاکہ دی بچی دی عزت بچ جائے تے زندگی بچ جائے انہوں کہنا بھائی سانو ادھر دشمنی کوئی نہیں پر جڑی گل ہی تیری دھی دا مسئلہ ہے تے اے بچہ سگرٹ ضرور پیندا ہی ماں پیو نوں ہی دس دینا چاہیے کیونکہ ماں باپ خود اولاد والے اے سن لو مسئلہ جنہیں تسی بیٹھے جے آپ نے فرمایا دے پیسے دینے ابو جال جی کریے جی بالکل دینے ہیں سنو کہنا جی بالکل دینے مصطفیٰ نے فرمایا دینے نے کہنا جی دینے نے اچھا گلہ انج کرے جی میں جناب اعلیٰ اپنے مالک نال بندہ گلہ کردا ہے اس والے کیویں سنو ذرا لفظ سنو آپ نے فرمایا کنے دینے نے کہندا جی اینے دینے نے آپ نے فرمایا کدوں دینے نے کہندا سونیا تسی کھلو میں ہونے ہی دینے نے اللہ زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت یار حضور دے نام تے بولیا کرو نا مولویوں دے نام تے پاویں نہ بولو تے حضور واری تے بولیا کرو نا میرا نبی جدوں بھی بولیا تیرے لیے بولیا اپنے لیے تے بولیا ہی نہیں تے جے قیامت نو بھی سونا بولوں تے تیرے لیے بولوں اپنے لیے تے ادھر بھی نہیں بول زندہ باہ تاجدار ختم نبوت زندہ باہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت حضور دے واسطے بولیا کرو ذرا لفظ بڑا وڈا سی سننے والا کہندا سونیا ہونے دینا ہی میں ترجمہ انج کرنا انہاں میں تساں آکھ دیا اساں موڑنا نہیں اساں دل محبوب دا توڑنا نہیں مل کے پڑھنا ہے تساں آکھ دیا اساں موڑنا نہیں پڑھو تساں آکھ دیو اساں دل محبوب دا توڑنا نہیں جلے کملی والے نے فرمایا دے پیسے دینے نہیں کہندا سونیا دینے میں علامہ اقبال دی زبان چ شعر پڑھ دواں کہندے انہوں نے کیا پیش کروں تجھ کو کیا چیز ہماری ہے یہ دل بھی تمہارا ہے اور یہ جان بھی سارے نے پڑھنا مل کے یہ دل بھی ہے اور یہ جان بھی جتنے میرے چند فیس بک ماڈل ٹک ٹاک ماڈل واٹس اپ ماڈل مسنجر ماڈل یوٹیوب ماڈل وہاں بڑے تیر مارتے ہو میں آپ کی خاطر چوہے مار گولی کھا لوں گا میرے بچوں یہ جان اللہ کی دی ہوئی ہے کسی کی خاطر ختم مت کرنا اگر مرندہ چاہی تے انج مر جی میں کملی والے تے غازی علم دین مرے آسی ہے اللہ دی قسمیں بندہ کسی دی خاطر چوہے مار گولیاں کھائے اپنے گھر والے بھی نام نہیں لیندے حضور دی خاطر بندہ جان دے 90 91 92 سال بعد بھی لوکی غازی علم دین دا نام لیندے پہ 1929 وچ غازی علم الدین شہید ہویا تے آج ویکھ لو غازی دا نام ناصر مدنی لے رہے سریاں والا بازار تے چیتے والا کٹلا لاہور وچ غازی علم الدین پیدا ہویا تالے امن دا پتر سی اماں چراغ بی بی دا دودھ پیتا اس ماں دے پتر تے ہور بھی بڑے ہونے پر کوئی نا نہیں جاندا تے غازی نو سارا جگ جاندا ہی کہاں جی آج صاحب ایتھے میرے کول آؤ نا ذرا ایتھے بہو میرے کول 90 سنو 91 92 سال ہو گئے اے تانوں میں نام دسیا غازی دے باپ دا بولو تے او دے دجے بہن بھراواں دا نام بھی کوئی نہیں جاندا آج صاحب
ایک گل اور یاد رکھیا جے نواز عاجز صاحب دے اور بھی بڑے بھرا ہون گے جیڑے ممبر تے مسجد نہ اٹیچ نہیں انہاں نوں رشتہ داری جان دے نے تے اے دا نام ہن پوری دنیا جان دی پئی ہے دین نہ اٹیچ دین تانوں اچیاں کردا ہے ذرا لفظ سنیا جے میں ترجمہ انج کہنا چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے میرا دل بھی چمکا دے چمکانے والے ہائے ہائے ذرا لفظ سنیا جے تھکے تے نہیں کیوں میرے چنو ہے میرا چان دو ہاتھاں دا نا لو یو میرا چان لو یو یہ میرے چان نے اللہ برکت پائے یہ محبت کر دینے بچے تے میں انہاں پیار کرنا ہے اور لکھ لو میرے بچوں تسی جنی دیر دین سننا ہو نا میں تانوں ایک کوئی گل سمجھاوندا رہنا میری گل سن کے نا پلے بنیا کرو یہ سبق ہوندا ہے میں تانوں یہ گل مٹھے انداز نہ سمجھایا حضور نے کیا کدوں دینے آندا سونیا ہنے دینے آپ نے فرمایا لیا پھڑ کے اندروں پیسے پھڑ کے آندا لو جناب ہور کوئی حکم ہوئے آرڈر لاؤ حضور نے پیسے پھڑے یہ نہیں کیا انہوں بھی ڈیرے تے آ جی بولو پیسے او دے کول پھڑ کے یہ نہیں کیا ڈیرے تے آ جی یہ بھی نہیں کیا کوئی مٹھائی پھڑ کے لیا یہ بھی نہیں کیا نواز عاجز صاحب فیصلہ کراؤندے کہہ دینا ہی میرا لینٹر پوا دے اتوں کہاں جی انہاں کہہ دینا بھی مسجد دا کوئی لینٹر پوا دے وہ بولو کہہ دینا سی نا بھی اللہ دے گھر تے خرچ کر دے مصطفیٰ نے کچھ نہیں کیا اپنے بھی نہیں لے آپ کی کہندے نے آ تینوں بہ کے روٹی پانی کھواواں تے رات پین والی ہے دنے چلے جی کوئی کھو نہ لوے اپنی مانت پھڑ اوتھی ہی دتی ہر جمائیں کر لئیے جدوں جناب جی پیسے لے کے گیا بے ایماناں کول مکے دے بے ایماناں کول چودھریاں کو جا کے آندا تساں کیا سی لے کے آویں تے دس کے جاویں آپ پیسے لے کے جا رہا جے تے دسیا جے اپنیاں پشتاں نوں آمنا دے لال نے لے کے دتے نے ترجمہ کر لئیے نبی انسا جہاں نہیں آیا نہ آئے گا تسا کہنا نہ آئے گا نبی انسا زمانے میں نہیں آیا جڑا نہ بولے حضور دا منکر ہے نبی انسا زمانے میں نہیں آیا مل کے عارف اچھی پڑھنا اکبر سارے پڑھو جور ٹونٹوان والے چنو سارے پڑھو نبی انسا زمانے میں نہیں آیا یہ ایکو جی آواز آئے گی نا تے میں امید ہے کہ تسی حضور دے نوکر تے غلامی دے اندر نام جی فرشتے تانوں نوٹ کرن دینے کہ کدے وچ کنا جذبہ ہے اللہ کی قسم ہے جہاں شمع کا ذکر ہو پروانے نہ سولی دیکھتے ہیں نہ کوئلے دیکھتے ہیں زندہ باد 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 اچھا بھی بات سنیں یہ جو میں بات کر رہا تھا نا آپ نوٹ کریں اتنے لوگ بیٹھے ہیں نا میں آپ کو اسی لیے پڑھا رہا تھا حضور کی شان پہ میرا توجہ بلال کوئلوں پہ لیٹ کر کیوں پڑھتا تھا وہ پروانہ تھا بلال نے پڑھا کیوں ذکر شمع کا آیا تھا سردی بار کی نہیں ایک ہندی ہے ٹھنڈ لگنی ایک ہندی ہے ٹھنڈ پینی تاڑا جوش دستا تانوں لگدی نہیں پئی پیندی پئی ہے ٹھنڈ لگے تے بندہ مرجا جاندا ہے بولو ٹھنڈ لگے تے بندہ کملا جاندا ہے جویں اج کل غریب اس حکومت دی محبت نہ کملائے پے نے کنی مہنگائی کیتی حکومت نے ہیں چوراں دا آنڈا 8 دا سی ہن سچیاں دا آنڈا 5 دا ہے ہیں
वेखो कैसी मार वजी लोगों नूं उल्ट। हालां चोरां दा अंडा महंगा होना चाहिए सी, सादक मीन दा अंडा सस्ता होना चाहिए सी। हैं अल्लाह जानदा वे ताया कमाल गल कर दी। मेरे बच्चे जिन्ने बैठे ने अल्लाह मुर्च बरकत फरमाए। बच्चे जरा गल सुनने वाली बड़ी वड्डी गल कर लगा में मिल के पेरी मस्जिद गूंज पै जावे। मिल के पढ़ना जदों पैसे लैके जा रहा होएगा ते नाल कहंदा आएगा ताजरां नूं भी कहना पिया तेरे जिहा कोई लाहौरियां नूं भी कहना पिया तेरे जिहा नहीं। नबियां नूं भी कहना पिया तेरे जिहा नहीं। इमामां नूं भी कहना पिया आका तेरे जिहा कोई नहीं। अहमद मुजतबा खैरुल वरा नबी सोनिया मन मोनिया आका तेरे जिहा नहीं। मिल के सोनिया नूं भी कहना पिया तेरे जिहा नहीं। अगला जुमला बड़ा कीमती कहन लगा मैं सदके जावां जदों बिना कमीशन तो लैके पैसे कर गया ते इंज कह लो आड़तियां नूं भी कहना पिया तेरे जिहा। हजरत होर हर जगह गल्लां ना करो ते गल सुनो यार। इन्ने बैठे जे तुसी गल्लां करोगे तो लोग तुहाडे हल वेखणगे। गल बड़ी वड्डी सी। मैं गल समझाइए आड़ती कमीशन लेंदे ने कि नहीं? तवज्जो मेरे वाला सड़कां जिवें कुत्तियां रजाई पाड़ी कर हुकूमत रोज़ टैक्स लैंदी है पैसे देई जाओ। अच्छा फिर अल्लाह जानदा है जो गड्डी आउंदी ओह डंडा जे इंज सुट्टदे ने जिवें इजराइल आ गया। अल्लाह अकबर। वो डंडा जे अगे कर देंदे ने कई ना गड्डियां दी स्क्रीनां टुट जांदियां। तवज्जो बच्चे तवज्जो मेरा चन हैदरा तू टूल प्लाजा लादा नहीं किते फिर क्यों तू इंज वेखन दिया मेरे वाल ध्यान कर मेरा चन। मैं हुकूमत नूं कवांगा जे टैक्स लैना तो सड़कां भी बनाओ। सड़कां ते इंज जिवें कुत्तियां रजाई पाड़ी हुंदी है। सच्ची गल कर सड़कां भी बनाओ। मेरे पुत्रो ध्यान करिया इन्ने बैठे जे गल बड़ी वड्डी सी। सुनिया जे मेरे चन्नो लाहौरीओ सारे लाहौरी बैठे ने ना। हाँ लाहौरीए लाहौर च जेड़ा बंदा जिथों मर्जी आ जाए लाहौरी हुंदा है। उंज पक्की लाहौर च खिचड़ी है। कोई फैसलाबाद दा है, कोई सियालकोट दा है, कोई शकरगढ़ दा है। क्यों जी चार चफेरे लोग इत्थे आके कोई कसूर दा है। पर मैनू बई बाहर बंदे पूछते ने तुसी कित्थों दे हो? मैं जिथे लोग जम्मन जाते मैं उत्थे जम्मिया लाहौर च जम्मिया। क्यों जी एक मिनट गल सुन मेरे बच्चों तुसी भी अज सुन लो जिन्ने बैठे हजूर दी शान ते असी बड़ी शान मुहब्बत ना सुनने ते करदार भी इंज दा अपनाओगे। किसी दा काम करो तो उहदे कोल कोई मतलब वास्ते नहीं करना। बाबा बुल्ला आंदा चल बुल्लिया हुण उत्थे चलिए जिथे होमन सारे अन्ने ना कोई साडी जात पछाणे ना कोई सानू मन्ने। नेकी किदे वास्ते करनी है? अल्लाह वास्ते करनी। अल्लाह ते जे नबी पाक नूं लोड़ भी पई ना ते मस्जिद नबी दे नमाजी बैठे ने परेशान ते मुस्तफा फरमांदे ने क्यों परेशान? आंदे ने सोनिया नमाजी बहुते ने मस्जिद दी जगह थोड़ी है। आप फरमांदे ने ओ मेरे पुत्रो जेड़ा मस्जिद नूं जगह लैके देवे मैं उन्होंने जन्नत दी रजिस्ट्री दे देना है। एक सहाबी दौड़ के घर गया
جا کے کہندا کرماں والیے کم بن گیا ہی ذرا چابی پھڑاویں میں پیسے کڈاں سیف وچوں یہ مطلب سیابی بھی اپنی بیویاں نوں چابی پھڑا دیندے سی تسی بیگم دی سیف چ پیسے رکھ کے چابی اپنی جیب پا لیندے پھر انہاں تانوں زہر نہیں دینا تے ہور کی دینا بھی سیف لماری یو دی وہ دے وچ پیسے رکھ کے چابی اپنی جیب چ ہاں چپ چپ کل سو کیوں بھی انج ہو رہا کہ نہیں ہو رہا کلمہ پڑھ کے دسو بھی جیڑی بیگم صبح تو لگ کے شام تک تیرے گھر دی نوکری کرے تے تو او دے بچیاں دے سامنے پیسے رکھ کے تے چابی جیب چ پاویں او ماں اگے بھی چور سس اگے بھی چور ننان اگے بھی چور درانی اگے بھی چور جٹھانی اگے بھی چور پتراں اگے بھی چور 10 دی اولاد کی سوچے گی کہ ساڈے پیو نوں ساڈی ماں تے اعتبار نہیں ہے گا پر کئی بندے بہت ہی سیدھے ہوندے نے وہ سارے ہی پھڑا دیندے نے سگٹاں والے پیسے بھی وہ کوئی منگدے نے سارے بھی نہ پھڑایا کرو اینے بھی سیدھے نہ ہوو بھی سارے ہی پھڑا دیتے ہیں کوئی اپنے جوگے رکھ لیا کرو کئی بندے صبح نو جان لگا کرایہ بھی گھروں ہی لیندے نے کیوں جی ہیں جی اکبر صاحب میں گلاں سیدھیاں کر انج ہوندیاں نے کہ نہیں بولو تے صحیح بیگم دے کول پیسے رکھنا گناہ نہیں پر اونے رکھنے نے کہ تہاڈے ماپیاں نوں اودے کو نہ منگنے پین ماں پیو دے لہدا ہی ماں پیو نوں پھڑا دینے بولو کینوں پھڑاونے نے ماں پیو نوں پھڑاونے کیوں بھی پھڑائیں کریں گا نا کہ بیگم نوں یہ بیگم نوں سارے اللہ انہوں جنت دے اللہ اللہ اس بچے نو صبر عطا فرمائے ویکھنا ذرا میں جملہ پڑھاں گا اس بچے نے گل کڈی وڈی کر دیتی ہے ماں بھی تر گئی تے باپ بھی تر گیا روندے آں ویکھ شریک وی بوئے ٹولندے بن ماواں دے کاویں ٹکڑے کھولندے روندے آں ویکھ شریک وی بوئے ٹولندے بن ماواں دے کاویں ٹکڑے کھولندے اپنیاں ماواں والی تھاں کوئی لیندا نہیں اپنے باپواں والی تھاں کوئی لیندا نہیں اتلے منو تے ہر کوئی پتراں کہہ لیندے پھٹے پرانے کپڑے تن تے پوندیے بھکھیاں رہ کے لوک پتر جوندیے پھٹے پرانے کپڑے تن تے ہنڈوندیے بھکھیاں رہ کے لوک پتر جوندیے ودی کٹی جے مل جاوے تے کھاندیے ودی کٹی جے مل جاوے تے کھاندیے سکے تھاں پوت لٹاویں گلے پہ جاندیے گلے تھاواں تے ماں جد لوکو سوندیے پت دے دکھ لے کے پت نو سواندیے آپ دکھاں وچ روے پتراں نو سکھ دواندیے روندے ویک شریک بھائی عارف نو پوچھیا جے روندے ویک شریک وے بوئے ٹولیندے بن ماواں دے کاویں ٹکڑے کھولیندے ٹھنڈے سالن کھانے لوک پہ جاندے جد ماپی قبری ڈیرے لوک لا لیندے تتے سالن پھر لوک کوئی لبدا نہیں
ماپیاں واکو تیرے نخرے جردہ نہیں ندی نینا چوں ہنجو بن کے وگ دیئے ماما باجو دنیا سنی لگ دی ندی نینا چوں ہنجو بن کے وگ دیئے ماپے آباج دنیا سنی لگ دیئے رو دے آویک شریک بھی بوئے ڈھولیں دے بین ماما دے کاوی ٹکڑے کھولیں دے پھٹے پرانے کپڑے تن تے پوندیے پکھیاں رہ کے لوک پتر جاندیے عرض کرنا چاہ رہے ہیں ویراؤ ناصر مدنی ہے وینی نہ کہندہ ہندہ بڑے پیار نہ بہت یاد آتی ہے ماں بہت یاد آتی ہے ماں میں ہوں کون مجھ کو بتایا تھا ماں نے مجھے پہلا کلمہ سکھایا تھا ماں نے اڑو مجھے پہلا کلمہ وہ چاہتے تھے میں اقرا یار جنت مل جے تاڑے ماں باپ نو گواہی پا دو کلمہ توحید کنے تانو سکھایا ہے مجھے پہلا کلمہ سکھایا اقرا ماں دا نا پوری مسجد چ گونجے یہ ماں کی شان والا مولوی مل کے مجھے پہلا کلمہ ذرا اقرا ہور مل کے کہہ دو مجھے پہلا کلمہ یہ لاہور کہہ دو گواہی پہ جے مجھے پہلا کلمہ اچھا یار میں تانوں کہاں تانوں نماز کی نے سکھائی تسی کہو گے مینوں قاری صاحب نے ثواب قاری صاحب نو ملتا رہو جے اج کہہ دو ماں نے اللہ دی توحید سکھائی تے نبی دی رسالت دی پہچان کرائی تے کنوں گھاٹا تے نہیں نہ پیندا تے دلوں کہو مجھے پہلا کلمہ وہ چاہتے تھے میں کچھ نہ کچھ بن کے آؤں رب سے ملاتی ہے ماں بہت یاد آتی پڑھو بہت یاد آتی وہ اپنے ہاتھوں کھلاتی تھی مجھ کو جدن بیگم کوے اتھے تیری دادی بیٹھی ہے ایک آلو تے ایک بوٹی پا کے دادی نو پڑھایا ادن اٹھنا ہی تے ماں دا بازو پکڑ کے ٹیبل تے نال بٹھاؤنا ہی تے نال چیز پھڑ کے ماں دے منہ نو لاؤنی تے کہنا ہی پترو پتہ ہے کون ہے وہ اپنے ہاتھوں کھلاتی تھی مجھ کو کبھی بھی دودھ اگر شیر تو دلوں پال لویں سن لویں کدی ماں باپ نو لگ کھانا پا کے نہیں دوے گا وہ اپنے ہاتھوں کھلاتی تھی مجھ کو بیٹا بیٹھ جاؤ وہ اپنے ہاتھوں کھلاتی تھی مجھ کو کبھی میٹھا دودھ پلاتی تھی مجھ کو کبھی لوریاں بھی سناتی تھی مجھ کو تھپک کر سلاتی ہے ماں بہت یاد ہاں سب کہندے نے ماں سنما تو وقت کدے نہ ہوئے
अज जदों गल कफनी पाई हो के पर रोए की सोचिया सी की होया ने किसनू दोष दिया दस किथों लभांगे तेनू मां दस किथों लभांगे पढ़ो किथों लभांगे तेनू मां सारे इकराम मिल के पढ़ लो किथों लभांगे तेनू मां दस गे भरा कबर चलाने सौखे ने भैना कबर चलाउणियां सौखियां ने पर जिन्ना हाथां ते लोरियां लईयां उस मां नूं कफन दियां 3 बंदां च बंद करके जदों पुत्र कबर च उतार दे या पुत्र जानदा या रब जानदा है अम्मा जिन्हें कदी मैनूं मिट्टी लगन नहीं दित्ती अज मैं किवें मुठ भर के पावां उदण आंदे ने लै माए असां वेड़ा वंडिया लै माए असां वेड़ा वंडिया ए खुशियां दा खेड़ा वंडिया खेत बन्ना असा सारा वंडिया घर भी वंड ले खेत भी वंड ले वंड लई हर थां दस किवें वंडांगे तेरा प्यार दस किवें वंडांगे आया पागली रल मिल बईए किते विछड़े ना मर जाइए जा दुनिया ते ममता वसदी जा मेरे रब दा नाम दस किथों लभांगे तेनू मां हस किथों लभांगे भाई मैं अपने वालिद साहब वास्ते 10 बोरियां सीमट दियां देना है ए ऊपर कारी साहब ने काम शुरू करना लैंटर पाउणा है ते तुसी सारे उठो 10 बोरियां मैं अपने वालिद साहब वास्ते ते तुसी सारे 110 बोरियां हर बंदा एक एक बोरी दे दे 100 बंदा बैठा हुए ना 100 बोरी हो जानी तो उत्ते लैंटर पैना है पैसे कारी सब कट्ठे करन दे ने जिदन कट्ठे हो गए लैंटर पैना जुमा भी इंशाल्लाह मैं पढ़ाऊँ रमज़ान तो पहला तो यह 5000 रुपया कर सब फड़ो उठो पहल करो कोई 5 बोरियां कोई 10 बोरियां कोई लिखा दे जोर टाउन तो साथी आए ने भाई अकबर आए ने माशाल्लाह 1000 रुपया 2 बोरी माशाल्लाह जल्दी उठो जल्दी करो मेरे साथी कोई बंदा रवे ना हर बंदे नूं चाहिदा उठो पहल करो इन्ना मजमा अपने वालिद साहब भाई अकबर दी माशाल्लाह 2 बोरी